ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کہ اللہ و قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے نوجوانوں وقت تھوڑا رہ گیا میرا نبی ہر امتی پہ حاضر ہے نہیں سمجھے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے ایک دن کوفے دی گلی چ جا رہے ایک یہودی کہنے لگا علی ذرا ٹھہر ایک سوال دا جواب دے آپ رک گئے کہنے لگا علی میں حیران ہاں تینوں جیڑا سوال کریے تو کدے سوچ کے جواب نہیں دیتا بنا سوچے جواب دے دینا تو سوچنا کیوں نہیں مولا علی فرمان لگے تیرے ہاتھ دیاں انگلیاں کتنی ہیں کہنے لگا 5 فرما تو کیوں نہیں سوچ کے جواب دے سارے بولے آجے مولا علی فرمان لگے تو کیوں نہیں سوچ کے جواب دیتا کہنے لگا سوچن دی لوڑ کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے میں نے پتا ہے ہاتھ بھی انگلیاں 5 ہوندیاں نے مولا علی فرمان لگے کہ میں ہاتھ دی انگلیاں تیرے سامنے رہندیاں نے فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں کہ میں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی ہاتھ چوک کے حیدری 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 یا رسول اللہ یا علی لبیک یا رسول اللہ لبیک لبیک زندہ باد زندہ باد مولا علی نے فرمایا کائنات میرے سامنے انج رہندی ہے جویں تیرے سامنے تیرا ہاتھ رہندا ہے اے او دے غلاماں دی شان ہے غوث پاک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں اپنے امتی تے انج وسنا جویں زمین تے آسمان وسدا ہے اے او دے غلاماں دی شان ہے بھائی ساریاں سرنگیاں اور دیگر واقعات میرے تو ادھار ہے میرے کو 1 گھنٹہ انتظامیہ والوں کیونکہ میں بھی آگے پہنچنا ہے سناخانہ رسول بھی ماشاءاللہ کافی ساری تعداد وچ نے تو ہاڈے کول بھی وقت تھوڑا میرے کول بھی تھوڑا ہے یہ سارے اج جو میں سنا رہا نا اج نو قبول کر لو تے جے اے پسند نہ ہوئے تے پھر اگلی باری دسیا جے پھر میں کچھ اور سنا دیواں گا میرا نبی اپنے امتی تے کیویں گواہ ہے پاویں امتی اودوں دا ہوے یا ہن جی جی سبحان اللہ جی واہ جی حضرت کہہ رہے ہیں جی سرنگی سنان تو بغیر جان کو نہیں دے چلو جی میں آخر تے سرنگی بھی سنا دینا تو پر ایک واقعہ سن لو پھر میرا نبی کیویں گواہ ہے میرا نبی کیویں اپنے امتی تے حاضر اچھا چیئرمین صاحب نے ماشاءاللہ جی لو جی چیئرمین صاحب کہہ رہے ہیں سنا دیو سرنگی ہوں تے سنانی پینی حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ نات لکھی نا مدینے دی جدائی وچ تے حضور دی سکھ تے تانگ تے صدر تے اڈیق تے انتظار وچ تے آکھیا نسیمہ جانب بطحا گزر کن زی احوال محمد را خبر کن آج جڑی صبح صبح ٹھنڈی ہوا چل دی ہے نا انہوں باد نسیم کیا جاندے کہندے نے اے صبح دی ٹھنڈی ہوا جے تیرا مدینے چ گزر ہووے نا تے میرے ماہی نو میرا حال سنا دے جے آدم چشتی مرحوم دی زبان چاکھا تے آکھی سونے نو ہوائے نہیں جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے وقت تھوڑا میں تو انہوں آگے لے چل حضرت مولانا عبد الرحمن جامی صبح تے رات تے دن مدینے دی یاداں چٹڑپ دے ایک دن قافلہ گزریا نا تے آپ نے پوچھا کتھے جا رہے تے قافلے والے کہنے لگے مدینے چلے پڑھو شواہد النبوہ دا دیباچہ پڑھو حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ عظیم عاشق رسول عالم دین کتب کثیرہ دے مصنف جنہیں شواہد النبوہ لکھ کے سیرت دی کتاباں دی وچ تہلکہ مچا کے رکھ دیتا حضرت مولانا عبد الرحمن جامی ملا رحمت اللہ علیہ نے پوچھا کتھے چلے قافلے والے کہنے لگے مدینے جا رہے ہیں اپنے آپ نو کہنے لگے جامی انج تے ہر ویلے مدینہ مدینہ کرنا ہے تے آ ویکھ قافلہ مدینے دا جا رہا ہے چل مدینے
اندر ہوک اٹھی تے عقل کہنے لگی مدینے کے میں جانا نہ تیرے کل کوئی زیادہ راہ نہ کوئی پیسہ نہ کوئی دھیلا تو مدینے کے میں جانا ہے. عشق نے رہبری کی تھی تے اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دی زبان چاکھاں تے عشق نے آکھیا عقل و خیرت جان و خیرت عقل و ہوش سب تو مدینے پہنچے تم نے ہی چلتے رضا سارا تو سامان گیا. عشق نے آکھیا تیری عقل مدینے سوچا مدینے دل مدینے دھڑکن مدینے تے تخیل تے تصور تے سارا کچھ تے مدینے ٹر گیا تے رہتے تو ہی گیا سامان تے سارا مدینے پہنچ گیا. مولانا جامی اس قافلے نال مدینہ طیبہ والا رے ٹر پہ مدینہ طیبہ والا نالے روندے نالے نبی دیاں نعتاں پڑھدے جاندے تیرے روزے اے آواں میں مدینے وچ رہن والے تیرے روزے تے آواں میں مدینے وچ. پڑھو یا نہ پڑھو مرضی تہاڈی ہے. قاری مقبول صاحب نو اجے 10 دن نہیں ہوئے مدینے تو آیا پوچھ لے نہ کولو تے میں تے ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا مینوں قسم رب وحدہ دی کملی والے کولو سچے دل نال مدینہ منگیے سونا بلا ضرور لیندا اجے. صوفیاء دی کتاباں وچ لکھیا کو کیڑی کہندی سی یا اللہ مینوں مدینہ وکھا مدینہ وکھا کیڑی آکھے مینوں مدینہ وکھا. صوفیاء فرماندے نے کسے کیڑی نو پوچھیا کہ تو تے مدینہ کتھے کہن لگی جے او بلاوے تے دیر کوئی نہیں. ایک دن نبی کریم دے گنبد خضرا دا کبوتر اڑدا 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 اس کیڑی دے قریب بیٹھا قدماں نہ لگی تے مدینے پہنچ گئی. کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے لیندے نے. جدا دل کردا میں سارے نے کہندا جدا دل کردا نا جانو اکھیاں بند کر لوے اے ایسا کر کے نا دعا دی طرح ہاتھ بلند کر لوے تے اج گنبد خضرا دا تصور کر کے منگے ہاں پلا مدینہ یا اللہ ہو رہے تھے عمرے دا ٹکٹ ہے کہ نہیں پر اگلی محفل وچ اللہ کرے عمرے دا ٹکٹ ہوے تے جتھے جاوے اوتھے عمرے دا ٹکٹ نکل آوے. ہاتھ بلند کر کے سارے پڑھیے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے چالی سینے نو لاواں میں مدینے وچ رہن والے. مولانا جامی نعتاں پڑھدے مدینے والے جا رہے قافلے دے سردار نو پوچھدے نے مدینہ کتنی دور ہے کہن لگا 3 منزلاں ہے 3 راتاں دا سفر رہ گیا ہے. پہلی رات آئی قافلہ رک گیا سارے آرام کر رہے. مولانا جامی نبی دیاں نعتاں پڑھ کے رو رہے. ادھی رات ویلے اچانک ایک شتر سوار آیا کہن لگا مولوی جامی کون ہے. خیال آیا مینوں ایتھے جاندا ہی کوئی نہیں اینو میرے نال کی کم ہے. او شتر سوار کہن لگا مولوی جامی تیرے لئی نبی کریم دا پیغام لے کے آیا. مولانا جامی نے اودے قدم پکڑ لے کہن لگے انہاں راما تو باری جاواں جتھوں میرے نبی دا پیغام لے کے آیا. دس میرے ماہی دا کی پیغام ہے. کہن لگا کملی والے فرما رہے ہیں سارے مدینے آ جاؤ جامی مدینے نہ آوے. مولانا جامی دی چیخ نکل گئی عرض کردی کملی والے آ کیڑا گناہ ہو گیا کیڑی غلطی ہو گئی. کملی والے امیر بھی مدینے آ رہے غریب بھی مدینے آ رہے ہواواں بھی مدینیوں گزر دیاں نے پرندے بھی مدینیوں گزر دینے. سونے جامی کیوں نہ آوے ساری رات روندیاں گزر گئی. اگلے دن قافلہ ٹریا مولانا جامی قافلے والے دے سامان وچ چھپ گئے کوئی روکے نہ. دوسری رات آئی سارے سو گئے مولانا جامی پہ روندے نے. ادھی رات ویلے ہوئی شتر سوار آیا کہن لگا جامی سنیا نہیں جاتا سرکار کہہ رہے نے جامی مدینے نہ آیا وے. دوسری رات بھی روندیاں گزر گئی. جدو تیسرا دیہڑا آیا مولانا جامی سامان وچوں نکلے
قافلے والیاں دیاں بکریاں وچ چھپ گئے اپنی کونیاں زمین نہ لگا لیاں اپنے گھٹنے زمین نہ لگا لے تے نیویں ہو کے ٹردے نے کوئی ویکھ کے روکے نہ جا کے مدینے یار نو منا لینا جدو تیسری رات قافلہ رک گیا سارے سو گئے سامنے مدینہ پہ نظری آئے مولانا جامی پہ روندے نے اوئی شتر سوار آیا کہنے لگا جامی سنیا نہیں جاندہ نبی کریم فرما رہے ہیں جامی میرے روندے دے نہ آوے مولانا جامی نے دے قدم پکڑ لے فرمان لگے جا پوچھ گیا سنیا کیڑی غلطی ہو گئی کیڑا گناہ ہو گیا ہے انہیں پڑھ کے سینے نال لایا کہنے لگا میں نبی دے روزے دا پہرے دار اج 3 راتاں گزریاں نے تیری وجہ تو کملی والا مینوں خواب وچ زیارت کرائی جاندا ہے میں بھی پوچھیا سی کملی والیا جامی کولوں کیڑا گناہ ہو گیا ہے میرے آقا فرمایا گناہ کوئی نہیں جامی دا عشق سروج تے آ گیا ہے جیو میرے روزے تے آ گیا ہو مینوں قبر چوں نکل کے سینے لاؤنا پے جانا تیرا نبی تینوں کیویں جانے یہودیاں تے عیسائیاں دے بارے اللہ فرمایا یعرفون کما یعرفون ابناءہم یہودی نے میری یہودیاں نے تے عیسائیاں نے کتاباں آسمانی وچ میرے نبی دا ذکر انہاں پڑھیا کہ نبی نو انج نبی دے آون تو پہلے پہچان دے جے اپنے پتراں نو پہچان دے نے تے نبی دے آون تو پہلے یہودی تے عیسائی نبی نو جان دے نے تے نبی آ کے امتی نو نہیں جاندا انا ارسلنا کا شاہدہ تیرا نبی ہر ویلے تیرے تے گواہی حاضری نبی ہر ویلے تیرے سر تے موجود ہیں تو کدے پکار کے ویکھتے صحیح یہ بڑا طویل عنوان ہے اگر میں اس بیٹھے پہ گیا تو رات ایسے تے گزر جائے گی میرا نبی کیویں حاضر ہے یہ ناظر دا وکھرا پہلو ہے حاضر دا وکھرا پہلو ہے چلو آخر تے چیئرمین صاحب دی فرمائے تے سرنگی سنا دے ماں بھائی جاگ دے ہو تھکتے نہیں گئے بھائی ہاتھ کڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ کمزور پارا چک نہیں سکدا سچا بندہ جھک نہیں سکدا اویں نہ بولو وکھری گل ہے غلام نبی دا تھک نہیں سکدا سبحان اللہ ماشاءاللہ سرنگی بڑا معروف واقعہ بھائی انٹرنیٹ دے اوتے تساں بے شمار دفعہ سن چکے ہزاروں موضوعات ہزاراں تقاریر موجود ہیں الحمدللہ مگر میں اختصار نہ سرنگی والا واقعہ سنانا ہے اس سال داتا پیا داتا علی حجویری رحمت اللہ علیہ اس مبارک تھے جدو میں آخری نشست چ تقریر کر کے نکلیا نا تو میں داتا پیا رضی اللہ تعالی عنہ دی قبر انور تے حاضری پیش کی تھی تو میں دیکھا کہ داتا صاحب دے قدمہ والی کو حجرہ ہے او دے اوپر کالے پتھر تے لکھے سفید رنگ چ حجرہ اعتکاف یہ حجرہ جتھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری عطائے رسول نائب رسول فی الہند حضرت خواجہ غریب نواز خواجہ ہند الولی حضرت خواجہ غریب نواز رحمت اللہ علیہ نے 21 یا 40 دن اعتکاف فرمایا تو داتا صاحب نے فرمایا جامع معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا کی بنایا تھوڑا جا ہولا بولو بار آواز نہ چلی جائے کہ بنایا ایک کتب کنو کیا جاندے ماشاءاللہ نعرہ تکبیر بیٹھے ہو وگ گئے ہو سارے بولو نعرہ تکبیر جنہ دے ہاتھ سلامت نے ضرور چاہو دنیا چ کدی کسے دے محتاج نہ ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ عالم اسلام دے معروف نعت خان سرزمین ساہیوال دی خوبصورت آواز نعت گو شاعر جناب الحاج احمد علی حاکم صاحب سٹیج دی زینت بن چکے نے کائنات دے حاکم دی بارگاہ تھوڑی دیر بعد اپنی حاضری پیش کرن گے آپ دے نال نال چشتیاں دی سرزمین تو انتہائی مشفق و مہربان جناب چودھری حبیب اللہ آفتاب صاحب تشریف لے کے آئے بھائی افتخار صاحب آپ تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا اہلا و سہلا مرحبا ایک باری سارے ہاتھ اٹھا کے انجدہ سبحان اللہ بولو
انج دا سبحان اللہ بولو، انج دا سبحان اللہ بولو، اٹھن تو پہلے ہی بخشے جاؤ۔ ثنا خانہ مصطفیٰ پاکستان دے امیر جناب برادر مکرم و محترم محمد جناب احمد علی حاکم صاحب تشریف لے کے خوش آمدید کہنا، اور ماشاءاللہ ٹوبہ ٹیک سے تو میرا بڑا ہی پیارا دوست ماشاءاللہ محمد بلال تشریف لے کے آئے، خوش آمدید کہنا، دیگر تمام احباب توجہ ہے جی، میں بڑو واپس لے چلا تو آنو۔ داتا پیر رحمت اللہ علیہ نے فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا۔ یہ جڑیاں مائیاں وڈیریاں چکی چلان دیا سن، وہ چکی دے دو پارٹ ہوندے سن، انہاں دے درمیان ایک لکڑی دی کلی ہوندی سی، انہوں قطب کیا جاندا ہے۔ یاد رکھیے ولیاں وچ قطب اس ولی نو کیا جاندا ہے کہ جڑا چکی دی کلی دی طرح اپنی جگہ موجود رہے تے پورے شہر دا نظام چکی دی طرح چلاوے۔ اسی دنیا دار سمجھنے ہیں کہ شاید ڈی سی او، ڈی پی او، چیئرمین، ناظم، کونسلر ساڑے علاقے دا نظام چلا رہے، مگر روحانیت دی دنیا دے اندر علاقے دا نظام چلانا اس علاقے دے قطب دی ڈیوٹی ہوندی ہے۔ اے دی علیحدہ ایک بحث ہے، میں اگر جڑی علماء حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ نے بحث کی تھی، حضور حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیا نے جڑی مجدد دی تعریفات یا داتا علی حجویری رحمت اللہ علیہ نے دیگر صوفیاء نے جڑی مجدد دی اور قطب دی تعریفات کی تھی، مگر اس پہنے پاما وقت دکارے ایک ہی واقعہ سن لو۔ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ محبوب الہی شیخ المشائخ دی بارگاہ چکن مرید نے آ کے عرض کی تھی کہ حضور دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا چل رہے ہیں۔ فرما دلی دا قطب بڑا ڈھیلا ہے۔ حضور وہ کیڑے؟ فرما دلی گیٹ تے خربوزے پہ بیچ رہی۔ مرید نے عرض کی تھی حضور میں بابے نو چیک کر کے آواں؟ سبحان اللہ نہ بولو پر گھر جا کے مہربانی ایک باری ضرور بولے آجے، صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ۔ مولوی مارے نا کھنگورا تے اے نال دے نو کونی مار کے کہندے نے گیا ہی تے اسی آ کے نا سبحان اللہ بولو تے تسی ایڈے سیانے دل چ کر لیندے اچھا بولیا کرو سبحان اللہ۔ پھر کہندے مولوی حلوہ بڑا کھاندے نے، سارے شہر دا حلوہ پوری کھا تسی جاندے ہو، نہ ساڈا مولویاں دا لے جاندے۔ کدی بھی درداں دی ماری نہیں ہوندی، دھرتی دے اتے او بھاری نہیں ہوندی، جیڑا سناوے سبحان اللہ اچا کدی اونوں دل دی بیماری نہیں ہوندی۔ شاباش واہ بھائی۔ مرید نو فرمایا جا چیک کر کے آ۔ مرید جا کے کہنے لگا بابا جی خربوزے چکتے کرو۔ بابا جی نے ایک خربوزہ چکی تھا، تھوڑا کھا کے چھوڑ دیتا، کہنے لگا اور چیک کرو۔ بابا جی نے دوسرا، تیسرا، چوتھا، ساری دکان ہی چیک کر گیا۔ وہ مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو کہنے لگا بندہ تے واقعی ڈھیلا ہی ہے۔ چند دن دے بعد آ کے تے اوہی مرید کہنے لگا آج کل دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے۔ فرما دلی دا قطب بڑا سخت ہے۔ حضور کیڑا ہے؟ فرما دلی گیٹ تے شربت پہ بیچ دے، چیک کر کے آواں؟ فرما جا۔ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ۔ آپ نے تھوڑا جا شربت پیش کیتا، پی کے کہنے لگا اور چیک کراؤ۔ تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے۔ ایک قطب دی ڈیوٹی ہوندی ہے شہر دا نظام چلانا، ورنہ میں تانوں غوث پاک دے بوئے تے چور تے قطب والی گل بھی سنا دے مگر وقت درکار ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری نو فرمایا جا سا تینوں ہندوستان دا قطب بنایا۔ بابا جی نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگا لے، اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے۔ پرتھوی راج چوہان دا وقت حکمرانی، انہیں ایک جادوگر بھیجا تیرا بابے دا مقابلہ کر۔ جادوگر نے آ کے فضا چ مٹھی بند کی تے کہنے لگا بابا دت میری مٹھی چ کی ہے۔ بابا جی نے اکھیاں بند کر کے مراقبہ کر کے فرمایا گنگا جمنا جو ریت لکے آئے ہیں۔ انہیں مٹھی کھولی تے وچ ریت، فرمایا تو کافر ہے نا اس واسطے تیرے مقدراں چ ریت ہے۔ آپ نے مٹھی بند کر کے فرمایا ہن تو دس میری مٹھی چ کی ہے۔ جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی تھی، کہنے لگا بابا پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہیں۔ آپ نے مٹھی کھولی وچ گلاب دا پھول، فرمایا جنت چ لے کے آیا اوتھے تو جا ہی نہیں سکتا۔ بابا جی ہندوؤں نو قریب بلا رہے تبلیغ واسطے، ہندو بابے دی گل نہیں سن دے، گل نہیں سن دے۔ آپ نے خیال آیا کہ روز مندر وچ جاندے نے، دیکھا مندر وچ کر دیکھی فجر دی نماز پڑھ کے بابا جی مندر دی سیڑھیاں تے جا کے بیٹھے، ویکھیا اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے اپنی پوجا پاٹ کر رہے۔ آپ نے خیال آیا لگدا ہے نا ہندوؤں نو ساز نال بڑا پیار تے ہووے نا تے ماں بھی ساز بجاواں۔
راتوں رات ہی بیٹھ کے بابے نے سرنگی بنا لی. کی بنا لیا؟ اچھا بولو کی بنا لیا؟ فرمائش تے بڑی کر دیو، بار بار سرنگی سنا دیو، ہن بولو بھی نہ کی بنا لیا؟ اس سرنگی کی ہوندا مینوں بھی نہیں سی پتا. میرا تحقیقی ذہن ہے، میں جدوں لغت دیاں کتاباں اٹھا کے بیٹھا، میں فرہنگ آصفی اچ پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی انہیں دیکھا کہ اللہ کریم نے انسان دا سر بنائے اور نیچے انگ بنائے. اس سر دے اندر اللہ کریم نے ایک تارا دی طرح دو ہونٹ بنائے نے، جدوں ہونٹ چھڑ دے نا پھر سر نکل دے. انہوں خیال آیا ہوئے نہ تے ماں بھی میں دس کچھ ساز بناواں. انہیں سر دی طرح گول تے وجود دی طرح لمبا جہا ایک ساز بنایا. او دے وچ لوہے دی تاراں پروئیاں، جدوں گھوڑے دے باراں نال چھیڑیا جاندا سی سر نکل دے سن. کئی بزرگاں کول میں بھی سنیا کہ سرنگی انہوں کہندے نے جدے چ 100 سر ہوے، اس واسطے بھی کہندے نے او دا نام انہیں رکھیا سر انگی. انگ دا معنی وجود، سر انگی. یہ وقت گزرن دے نال لفظ بگڑ کے سر انگی دی جگہ سارنگی ہو گیا. خواجہ صاحب نے راتوں رات سرنگی بنا لے بیٹھ کے تے او جڑا راہ مندر ور جاندا سی اس رستے بابے ککھاں دی کلی پا لئی. فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے باہر بیٹھ گئے. اکھیاں بند تے بابا جی سرنگی بڑے سر تے تان نہ بجا رہے. صبح صبح جڑا ہندو مندر وال گزرے بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جائے. جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جائے. تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے بولنا پینا سبحان اللہ، بولنا پینا. کیا بات ہے، سلامت رہے آصف صاحب، اللہ آپ کی حفاظت کرے. کیا بات ہے. شاویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی وجا. فرمایا کل پھر آیا. ہندو چلے گئے، رات گزری جی میں گزری. اگلے دن فجر دی نماز پڑھی تے بابا جی سرنگی لے کے پھر باہر بیٹھ گئے. نہ بولو نہ بولو سبحان اللہ، میں ٹر چلے آؤں گا. بندے پھر بھی کدے متھے لگنا ہوندا. اکھیاں بند کر کے بابا جی سرنگی بجا رہے. جڑا جڑا ہندو صبح صبح مندر وال گزرے، ہن کون گزرے؟ ہن تے سرنگی سنے بیٹھ جاوے، جڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے شاویلے بابے نے سرنگی بند کی تھی. ہندو کہنے لگے بابا سرنگی وجا. فرمایا کل پھر آیا. کل آیا جی. اگلے دن بابا جی جب فجر دی نماز پہ پڑھ دے ہندو پہلے بار آ کے بیٹھے. ہن تے ہندو صبح آندے نے شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے. ہندو ونو مندر بھول گیا، کوئی ہندو مندر والے جاوے ہی نہ. سیالکوٹ دی پنجابی زبان وچ کہہ دیواں ایسا رانجے نے ہیر نو منجلی تے لا لیا. ہندوؤں دا بابے دی سرنگی بغیر گزارا ہی نہیں. ایک دن ہندو دوپہر تک بیٹھے رہے جب بابا سرنگی لا کے باہر نہ آوے. ایک ہندو بابے نے اٹھ کے دروازہ کھٹکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی. خواجہ صاحب نے ادھروں فرمایا بھائی اج سرنگی انج نہیں سنا. بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا. تڑپ کے ہندو پہ یک زبان بولے بابا جو آکھیں گا کریں گے سرنگی سنا. خواجہ صاحب سرنگی لے کے باہر آئے. فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کرو گے. قریب انا ساگر دریا سی. بابا جی ہندوؤں نو دریا تے لے گئے. دریا دے کنارے بیٹھ کے فرمایا جی میں کراں اوویں کرے آ جائے. بابا جی وضو کر رہے تھے، ہندو بھی وضو کری جا رہے.
وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. کھلے میدان چ لیا کے ہندوؤں دی کتاراں تے صفاں درست کروا لیاں. کتاراں چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا. فرمایا اجے بھی نہیں. جو میں کراں کرے آجے بابا جو آکھیں گا کراں گے سرنگی سنا. بس پھر نوجوانوں ہو بابے نے مصلا بچھا لیا. مصلا کلو بجا کے بابے دی صدا آئی. صدا آئی اللہ نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے. قرات کر کے بابا جی رکوع چ ہندو بھی رکوع چ آ گئے. بابا جی سجدے چ ہندو بھی سجدے چ چلے گئے. سجدے چ بابے دیاں چیخاں نکل گئیاں. عرض کیتی نیلی چھت والیا ایتھے تک لے آنا میرا کم سی اگاں تو جانے تے اے بابے رو کے دعا کی تھی. ہندوؤں دے دل دی دنیا ہی بدل گئی. ایڈا لمبا سجدہ تے پہلی بار سجدہ. آؤ پچھلی صافی چکو. بابا اٹھ کے کھڑا ہو گیا. کہنے لگا بابا بڑا مزہ پہ آندا ہی کدے ایتھے ہی سرنگی بجاویں تے لطف آ جاوے. بابے نے ویکھیا نہ تے دل دی دنیا ہی بدل گئی. اٹھ کے بابا جی نے سلام پھیریا تے بابا جی سرنگی لا کے بیٹھ گئے. ایک ہندو کہنے لگا بابا تیرے سراں دا بڑا سواد ہے. کدی بول بول جڑے بولنا تے سر بجانا ہے. آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ ہونا. جنہوں کسے مرشد نے پڑھایا پڑھے حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی بجاؤ کے قریب کر لے. کلمہ پڑھاؤ کے مومن بناؤ لے. پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے. جاؤ جا کے داتا پیا تے بابے فرید دی قبر تے ویکھ لو. او جڑے قرآن پڑھ کے ولی بنے جو انہاں دیاں قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. ساڈے بابے نہ سرنگیاں بجائیاں نہ ڈھولکیاں بجائیاں نہ انہاں دی تعلیمات دتیاں تے نہ اپنے سلسلے چ جاری کیتیاں. بابے نے تے بس حکمت عملی نہ سرنگی بجا کے ہندوؤں نو قریب کیتا. پھر انہاں نو کلمہ پڑھا کے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا. قرآن سکھایا. اے اولیاء دا فیضان کہ جیسی مسلمان. اللہ تبارک و تعالی دی بارگاہ چ آخر تے دعا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. بانیوں نے محفل اللہ برکات عظیم عطا فرمائے. آمین واخر دعوانا الحمدللہ. ہیلو او بھائی جان تانوں خیر ہی ہون جے باہر ہی نکلنا سی تے پھس کے بہن دی کی لوڑ سی. مہربانی کرو ہن اٹھنا نہیں. جڑے کھلوتے ہو بیٹھے رہو. میں فوراً ہی اپنے ایوان وچ مہمان نات خان لکھاں دلاں دی دھڑکن جناب احمد علی حاکم صاحب انہاں نوں